پیچھے بیٹھے نے مینوں نہ دیکھو اے ویکھو میں شکر کے دا پیا کرنا وا کملی والے دا ہر یار نرالا آپ نرالا گھر بار نرالا کملی والے دا دربار نرالا آپ نرالا گھر بار نرالا آپ نرالا گھر بار نرالا میرے نبی دے غلاموں اے میں گل کیتی ہے حضور دے ظاہر دی اگر سرکارہ دے ظاہر وال دیکھو پھر سامنے پوت کھڑے نہیں مولا علی سرکار نو فرمارا نے ہاتھ نہیں پڑھدا آمیں حضور دے باطن دی گل کرا وہ میرے نبی دے باطن گل جے ویکھے پھر کملی والا زمین دے کھلو کے انگل کا اشارہ فرماوے چاند دے دو ٹکڑے کر کے رکھ دے انگل دا اشارہ فرماوے چاند دے دو ٹکڑے کر کے رکھ دے گے انگل دا اشارہ فرماوے کبیا سورج واپس موڑ کے رکھ دے گے انگل دا اشارہ مدینے والا فرماوے درختان اپنے کھول بلاوے میرے نبی دے غلاموں میں عرض کیتی ہے زمانے والے لوگاں نے حضور دا ظاہر ویکھیا ہے میرے نبی دا باطن نہیں ویکھیا وہ نبی پاک دے غلاموں کون جاندا ہے میرے نبی دی حقیقت نو حقیقت محمد دی پاک کوئی نہیں سکدا اٹھا چپ دی جائے اللہ کوئی اٹھا چپ دی جائے اللہ کوئی نہیں سکدا رب دی ذات پاک نے شانہ تا کی جیاں نے آؤ میں اگلی گل عرض کردا جاواں جے حضور دے ظاہر وال ویکھیں پھر جنگ خندق دے موقع دے میرے نبی نے اپنے پیٹ مبارک دے پتھر بننے نے نبی پاک دے غلام جناب حضرت سیدنا جابر نے جو دوئے منظر ویکھے آئے واپس گھر گئے نے اپنی گھر والی دے نال گلاں باتاں کردے نے پوچھنا کردے نے گھر دے اندر کوئی کھان پین دیاں چیزاں موجود نے گھر والی نے جواب دیتا کچھ جو باقی ایک چھوٹا جیاں بکری دا بچہ بھی باقی مدینے دے تاجدار دے غلاموں حضرت جابر فرماندے نے آج میرا دل پیا کردا ہے میں حضور نو دعوت بلاواں آج مدینے والے نو دعوت دے کے آواں نبی پاک دے غلاموں چل پے نے حضور دی خدمت وچ عرض کردے نے سونیا کچھ جو ایک چھوٹا جہا بکری دا بچہ ہے مدینے دے تاجدار میری دعوت قبول فرماؤ نبی پاک دے غلاموں حضرت جو جابر نے یہ گل کی مدینے دے تاجدار نے اعلان کیتا ہے حضور نے فرمایا او خندق والے آج تاج بھائی جابر نے ساریاں نے دعوت دیتی آج ساریاں نے دعوت دیتی حضرت جابر فرماندے نے ایک باری تے زمین میرے پیراں وچوں نکل گئی ہے ان لوگ نے میرے کھول دے چند جو باقی نے ایک چھوٹا جہاں بچی کا بچہ باقی ہے واپس گھر آئے نے آگے گھر والی نو دسیا ہے ایویں میں دعوت دیتی ہے حضور نے اعلان فرما دیتا ہے نبی پاک دے غلاموں گھر والی پوچھنا کر دی ہے اے دسو جڑا کچھ گھر وچ ہے دس دیتا ہے ساڈے کول سامان موجود ہے آپ فرماندے نے ہاں میں او دس دیتا ہے تے آپ دی گھر والی نے نعرہ لایا ہے گھر والی رکھ دیے پھر پریشان ہون دی لوڑ نہیں جڑا لے کے آیا وہی کھواوے گا تے وہی پلاوے گا جڑا لے کے آ رہا ہے
پھر وہی کھواوے گا تے پلاوے گا نبی پاک دے غلام پھر جدو سرکار آئے نے حضور نے اپنا لعاب دہن سٹے آئے لعاب دہن داخل فرمایا ہے اور ایک روایت کے مطابق 1000 بندہ ایک روایت کے مطابق 1500 بندہ اور نبی پاک دے غلام 1500 بندہ نے کھانا رکھ کے کھادا پر جابر دا کھانا ختم نہیں دے ہویا جابر دا کھانا ختم نہیں ہویا مدینہ دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلام اور اگر ظاہر وال دیکھیں پھر پیٹ دے بننے ہوئے تینوں پتھر نظر آنگے اگر حضور دے باطن وال دیکھیں ایک چھوٹی جی بکری دے بچے دے نال تھوڑے جے چو دے نال 1500 بندیاں میں رج رج کے سرکارہ نے کھانا کھوایا اور نبی دے غلام پاپ جملے دیان لگا ماں ایسے 1500 میں نبی دے غلام دا ایمان دیکھ دائے اگر 15,000 ہوندے 15 لاکھ ہوندے پوری کائنات بھی اگر آ جاندی جابر دا کھانا ختم نہیں سی ہونا جابر دا کھانا ختم نہیں سی ہونا میرے نبی امام الانبیاء دے غلاموں میں تاتے عرض کی دیئے نبی ورگا پڑھن کی کوشش نہ کریا کر میرے نبی ورگا کوئی نہیں ہو سکتا یا مصطفیٰ خیر ورا آقا تیرے جیا کوئی نہیں کنوں کما تیرے جیا آقا تیرے جیا کوئی نہیں تمام احبابہ دی محبت نو بیکھ کے یقینی گل میں کر رہا ماں میری تھکاوٹ بالکل اتر گئی ہے الحمدللہ میں بالکل فرش ہو گیا ماں تے تقریر بھی میری ہون شروع ہون لگی ہے یا مصطفیٰ آقا تیرے جیا کوئی نہیں ہون تسی بولنا ہے یا مصطفیٰ گونج پہ جاوے یا مصطفیٰ آقا تیرے جیا کوئی نہیں مدینہ دے تاجدار صلی اللہ علیہ وسلم دے غلاموں صرف سادہ عقیدہ نہیں اور دلالو بھی بڑیاں گلہ دوگنیاں گلہ ہوں میں عرض کردہ جاما کنا کنا دا عقیدہ ہے اقصا دے بچے آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے اقصا دے بچے آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے نبیان بھی اے ہو گیا نبیان بھی اے ہو گیا آقا تیرے جیا کوئی نہیں ہون پہ عقیدے کی پکی پکی مہر لگ گئی ہے ہون تے خاموش نہ بیٹھو نبیان بھی اے ہو گیا آقا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا کوئی نہیں آؤ میرے نبی دے غلام و حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم عرض کردہ جانا اللہ امام طبرانی رحمت اللہ تعالیٰ اپنی کتاب المجمع الاوسط کے اندر ایک گل نقل کر دینے لکھ دینے جڑی میں عرض کرن لگا ما حدیث پاک احباب دے اگے پڑھن لگا ما سینہ مدینہ پڑھان لگا ما تمام محفل دیاں انگلیاں پکڑ کے مدینہ دل منورہ دے گلیاں دی سیر کران لگا سنو حدیث پاک عائشہ ام المؤمنین رضی اللہ تعالی عنہا عن رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن جبرائیل علیہ السلام قال قلبت مشارق الارض ومغاربها فلم اجد رجلا افضل من محمد صلی اللہ علیہ وسلم فلم ارى بيت افضل من بيت بني هاشم او كما قال عليه
علیہ السلام حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ فرمودیاں نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اللہ دربار نبوت لگا ہویا ہے میرے نبی دی پاک بارگاہ وچ جناب حضرت سیدنا جبرائیل حاضر خدمت ہوئے نے حضور دی ذات پاک نے فرمایا جبرائیل اے دے دس مشرق دی تو سیر بھی کیتی ہے مغرب دی سیر بھی تو کیتی ہے زمینہ دی سیر بھی تو کیتی ہے آسمانہ دی سیر بھی تو کیتی ہے اے جبرائیل حضرت آدم علیہ السلام دا زمانہ بھی تو پایا حضرت ابراہیم علیہ السلام دا زمانہ بھی تو پایا حضرت موسیٰ کلیم اللہ دا زمانہ بھی تو پایا حضرت عیسیٰ روح اللہ پیغمبر دا زمانہ بھی تو پایا حضرت سلیمان پیغمبر دا زمانہ بھی پایا حضرت یوسف نبی دا زمانہ بھی تو پایا اے یوسف نبی جنہ دے حسن دے چرچے کیتے جاندے سن جنہ دے حسن دے چرچے جگ بھی کردہ سی تے جگ دا رب بھی کردہ جگ بھی کردہ سی تے جگ دا رب بھی کردہ سی اے یوسف علیہ السلام دا مبارک زمانہ اے جبرائیل یوسف نبی دا جو زمانہ بھی پایا ہے کل انبیاء علیہ السلام دا زمانہ تو پایا پر ایک دس آدم علیہ السلام تو لگ کے عیسیٰ روح اللہ پیغمبر تک کل نبیان دے تو زمانے پائی نہیں کس زمانے وچ میں محمد ورگا بھی پایا میں محمد ورگا بھی تو پایا میں محمد ورگا بھی تو بیکھے آئی جناب حضرت سیدنا جبرائیل علیہ السلام آپ عرض کردے نے لج پالا سونیا من مونیا اے دے اندر کوئی شک نہیں زمین آسمان دیا میں شہرہ کتیاں نے آدم نبی اللہ کے عیسیٰ روح اللہ پیغمبر تکر کون نبیاں دے میں زمانے پائنے ہیں ساریاں دی عظمت شانہ بھی بیکھیاں نے کون شانہ بیک کے آج جبرائیل توڑی بارگاہ وچ بیٹھ کے نعرہ اہی لارے آئے یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا کوئی نہیں تقریر میری ختم ہو گئی ہے اور محبت کا ثبوت اج دیو صبح جو میں واپسی دا سفر کر کے جاواں نبی پاک دے غلاماں دی محبت نو میں یاد کردا جاواں کل رات انشاءاللہ زندگی نے ساتھ دیتا گزرن والا حاضر ہوئے گی آپ احبابہ دی محبت نو میں ضرور یاد رکھاں گا مل کے پڑھو تے نعرہ لاؤ یا مصطفیٰ تیرے جیا کوئی نہیں کنوں کوا تیرے جیا آقا تیرے جیا کوئی نہیں کنوں کوا تیرے جیا آقا تیرے جیا کوئی نہیں میرے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام فرمائش ہوئی ہے صرف 5 منٹ احباب دے باقی میں لمانگا امام الانبیاء دے غلاموں آج آکھیا جاتا ہے ملاد کیوں منائے جاتے نے تے کون ملاد مناوے وہ میں مناوا ملاد اسمان منا شہدائے جس مانو مدینے والے دی آمد صدقے نال عزت البیانے جس مانو حضور دے صدقے دے نال عزت البیانے اور کون جاندہ سی کون جاندہ سی کون جاندہ سی ماں دے شان نو کون جاندہ سی باپ دے مقام نو جب ماں باپ نے بڑھیا ہو جانا جا کے مدینہ دے اندر بیچ کے آ جانا کوئی قدر و قیمت نہیں سی اور مدینے والا ماہی عرش دراہی آیا ہے آگے ماں دیا شانہ دسیاں نے ماں مقام دیتا ہے جو رب دی
عرش مولا والی جنت چپ کے حضور نے ماں دے قدمہ ہیٹ رکھ چھڑی ماں دے قدمہ ہیٹ رکھ چھڑی اے نبی پاک دے غلاموں دیکھو آج ماں نو بھی عزت ملی ہے باپ نو بھی عزت ملی ہے رشتہ داراں نو عزت ملی ہے حکم سایہ نو عزت ملی ہے صدقہ حضور دے ذات پاک دائے مدینہ والے دی آمد دا صدقہ ہے اے نبی دے غلاموں آج دیکھو رشتیاں وچوں سب تو والا رشتہ ماں دے باپ دا رشتہ ہے ماں دے باپ دا سب تو والا تے عظیم رشتہ ہے نبی پاک دے غلاموں پتہ اودو لگدا ہے جدو اے عظیم ہستیاں جدا ہو جاندیاں نے جدو بچھڑ جاندیاں نے پھر بندہ روندا ہے ماں نو یاد کر کے ماں دی محبت نو یاد کر کے روندا پٹدا ہے آکھدا ہے کہ تیرے باجو چین نہیں آندا ساوانا اولاد نو کٹھیاں رہن دی ہر وقت تلقین کر دینے ماں ہوئے تے اولاد نو جدا نہیں ہون دیندی باپ ہوئے تے اولاد نو جدا نہیں ہون دیندا جدو اے علی ہستیاں ٹر جاندیاں نے ویڑا ایک ہو جاندا ہے پر کندا ویڑے وچ کئی کلا جاندیاں نے شہر ہی منظر کشی کردا ہے ماں دیا یادا غم دے ہار پر ایک ویڑے وچ کنیاں اور کندہ ہو گیا ایک ویڑے وچ کنیاں کندہ ہو گیا ماں نے جوڑی رکھیا سب پین پرامانو اے میں تے نہیں لوگی تیرے باجو چین نہیں آندا ساوانا ایویں تے نہیں لوگی روندے مانو او زہر جدائیاں والا پینا پینا مر مر کے ہونا سانو جینا پینا ہے زہر جدائیاں والا پینا پینا ہے مر مر کے ہونا سانو جینا پینا ہے کتھوں لبیے یار کتھوں لبیے یار مادیاں کھلیاں پامانا ایویں تے نہیں لوگی روندے مامانو تیرے باجو چین نہیں آندا سامانو ایویں تے نہیں لوگی سینہ مدینہ بڑھیا ہے پھر کنجوسی نہیں کرنا پھر کنجوسی نہیں جدے سینے جو ٹھنڈ نہیں پڑی بے شک نہ بولے جدہ واقعہ سینہ مدینہ بڑھیا ہے سینے دا زور لاغے بولے سبحان
اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ میں دعا ہے خالق مالک اج دی اے عظیم حاضری اج دا اے عظیم پروگرام رب اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ او خالق و مالک دوست احبابہ نے جس